دیتا شجرا کی دی پتھرا تو کلمہ پڑھا چھوڑیا ایک عورت نال نبی دے چڑا دی رستے تے آکے کنڈے وچھا دی رستے تے آکے کنڈے وچھا دی ایک دن آئی والی خدائی پچھیا او مائی کنڈے وچھاون والی نہ آئی کیڑی لچاری لہا چھوڑیا خلق محمد ایک صحابی نے آکے حال سنایا امی کو بیماری ہے سخت ستایا پچھیا لگدارے جے کر بیمارے میں پچھڑ تیارے دیکھن سہتیو کلمہ پڑھ سی دشمن دا دل پڑھ کا چھوڑیا دیکھن سہتیو کلمہ پڑھ سی دشمن دا دل پڑھ کا چھوڑیا خلق محمد عربی سید خلق خدا کو وسا چھوڑیا تائی دئی دیتا شجرا کیتی پتھرا تو کلمہ پڑھا چھوڑیا فرمایا من انفسہم میں اپنا محبوب بھیجے میں جڑا ہے بھی انہا انسانے دے وچوں او میرا نبی فرشتہ نہیں جن نہیں کوئی بھی مخلوق نہیں بلکہ انہا انسانے وچوں آئے ایک ایسا انسان ہے تا انسان مگر عام انسان کوئی انسان ہی دے برابر نہیں ہو سکتا فرمایا اندہ چہرہ انسان دائے مگر حسن رحمان دائے اندی آنکھ انسان دیے مگر نور رحمان دائے اندی زبان انسان دیے مگر کلام رحمان دائے اندے ہاتھ انسان دین مگر طاقت رحمان دیے اندے پیر انسان دین مگر بوس رحمان دار شدیدہ کھڑے انسان سومے وضو تروٹوے دے مگر نبی دی نیندر وضو نہیں تروڑ سکتی انسانے دے پسینے وچو بدبوئے مگر محمد دے پسینے تو مشک تے امبر دی خشبوئے اجڑی ہوئی دنیا کو اسادے دا محمد ہے اجڑی ہوئی دنیا کو اسادے دا محمد ہے در آیا کو رب نال ملا دے دا محمد ہے در آیا کو رب نال ملا دے دا محمد ہے اللہ دے نبی پاک دی کیا خوب ادا ہے اللہ دے نبی پاک دی کیا خوب ادا ہے دشمن جو پتھر مارن دعا دے دا محمد ہے دشمن جو پتھر مارن دعا دے دا محمد ہے اجڑی ہوئی دنیا کو اسا دے دا محمد ہے در آیا کو رب نال ملا دے دا محمد ہے تو من یا نہ من مرضی تیری منکرہ سن گن تو من یا نہ من مرضی تیری منکرہ سن گن رب سے جکو لہا چھوڑے والا دے دا محمد ہے رب سے جکو لہا چھوڑے والا دے دا محمد ہے اجڑی ہوئی دنیا کو اسا دے دا محمد ہے در آیا کو رب نال ملا دے دا محمد ہے در آیا کو او پتھرا تو بلواوے حیوانہ کو چھڑاوے پتھرا تو بلواوے حیوانہ کو چھڑاوے کر نظر وی مردیاں کو جیوا دے دا محمد ہے کر نظر وی مردیاں کو جیوا دے دا محمد ہے در آیا کو رب نال ملا دے دا محمد ہے